السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنہ قدیما وحدیثا والصلاة والسلام على نبيه ورسوله وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین امام اعظم قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے کہ اس دی توفیق خاص نل آج اسی اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی ساڑھا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ برادران اسلام، اللہ رب العزت نے جس وقت دا قرآن مجید اپنے پیغمبر تے نازل فرمایا ہے، اس وقت تو لے کر آج تک یہود و نصارہ
مشرکین اور دیگر کافر اس قرآن دی تکذیب اور تردید کرن دی کوشش کردے آئے نے، اور ہمیشہ تو یہ چاہتے ہیں کہ کسی طریقے دے نال قرآن اور قرآن دی دعوت بند ہو جائے۔ یہ وجہ ہے کہ کچھ تے مشرکان نے اس قرآن نو منزل من اللہ منن تو ہی انکار کر دیتا ہے۔ فرمایا بل قالوا اضغاث احلام بل افترا، ایک قرآن نو تے اس پیغمبر نے اپنے کولوں گھڑ لیا، اور کدی انہوں نے یہ کہنا شروع کر دیتا ہے کہ اے پیغمبر دا اپنا شاعرانہ کلام ہے۔ بل قالوا اضغاث احلام بل افتراہ بل ہوا شاعر، اے شاعر اپنے کولوں قرآن جوڑ جوڑ کے لے آندا ہے۔ آئیے ذرا غور کیجئے، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوستے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری ارتسان دے پیر و مرشد جناب محمد، میرے نبی علیہ السلام دا نام آئے پیار نل محبت نل درود پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا وقال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ خالق کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا جس وقت قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں کفار لوگ ایک دوسرے نو کہندے شور و گل کریا کرو ناب، اچھی اچھی آواز نال شور کریا کرو تاکہ تواڈی آواز قرآن دی آواز دے تے غالب آ جاوے ناب۔ سامعین محترم، اللہ رب العزت نے اپنے دین نو ہر صورت دے اندر غالب کرنا ہی کرنا ہے ناب۔ سو کافران دیاں لاکھ کوششاں دے باوجود اللہ رب العزت نے اس قرآن اور دین نو پوری دنیا دے اتے غالب فرمایا، مگر کافر لوگ اپنیاں حرکتاں تو باز نہیں آئے ناب۔ کدی انہاں نے اس قرآن دے اندر تبدیلیاں کروان دیاں کوششاں کیتیاں آئے ناب، کدی اس دی بے حرمتی کر دیا ہویاں۔ قرآن مجید دے اور آقنو واشروم دے اندر بہان دیاں کوششاں کیتیاں گئیاں اے ناب۔ کدی قرآن مجید دے اور آقنو ٹیشو دے طور تے استعمال کیتا گیا اے ناب۔ کدی قرآن دے اور آقنو آگ لگا دیتی گئی نظر آتش کیتا گیا اے ناب۔ اس سب تو پیچھے سبب کیے صرف ایک کسی طرح دے نال اس نو پڑھن والے اور اس تے عمل کرن والے آئے روز جڑے مسلمان ہو رہے نے ابھی انہاں لوگاں نو اس قرآن تو روکیا جائے ناب۔ لیکن اس قرآن دی ذمہ داری رب کائنات نے کسے نو نہیں دیتی ناب۔ اس قرآن دی حفاظت دی ذمہ داری رب کائنات نے آپ لئیے ناب۔ اینا دنہ دے اندر سویڈن دے اندر اور ہارلینڈ دے اندر بھی چند دین دے دشمنان نے قرآن مجید نو جلا کر کے 1.5 ارب مسلمان نہیں بلکہ 2 ارب مسلمان دے دلانو پریشان کیتا ہے، مگر اللہ دا وعدہ قرآن باقی رگے گا ناب۔ مگر اس نو مٹان والے دنیا تو مٹ جان گے نا۔ آئیے ذرا غور کیجئے ناب، اے قرآن اللہ دی نازل کردہ کتاب ناب۔ خالق کائنات رے قرآن دے اندر اعلان فرمایا وَمَا كَانَ هَذَا الْقُرْآنُ أَن يُفْتَرَى
युफ्तरा मिन दूनिल्लाहि वलाकिन तस्दीक़ल्लज़ी बैन यदैहि व तफ़सीलल किताबि ला रैब फ़ीहि मिर रब्बिल आलमीन। खाल के कायनात ने कुरान दे अंदर ऐलान फरमाया कि कुरान दी ए शान नहीं है ना कि साडे तो बगैर अल्लाह दे नाज़ल करन तो बगैर कोई बंदा कुरान नु बना लवे ना। ए कुरान अल्लाह दे तरफों नाज़ल कीता होया है ना। ए कुरान कलामे इलाही है ना। खाल के कायनात ने कुरान दे अंदर ऐलान फरमाया व इन अहदुम मिनल मुशरिकीन इस्तजारका अजिरहु हत्ता यस्माउ कलाम अल्लाह। इस आयत दे अंदर भी रब्बे कायनात ने अपने पैगंबर नु फरमाया मेरे सोने महबूबा अगर कोई मुशरक मुसलमान हो करके तेरे कोल आ जावे ना इतनी देर तक उन्होंने अपने कोलों बहा लिया कर हत्ता यस्माउ कलाम अल्लाह हत्ता कि अल्लाह दी कलाम नु सुन लवे ना। इस आयत में साबित होया कि कुरान अल्लाह दी कलाम है नाम और कुरान मजीद अल्लाह ताला दी अजीम नेमत ना गौर कर दे जानाब। खाल के कायनात ने फरमाया वज़कुरू निअमतल्लाहि अलैकुम वमा अंज़ला अलैकुम मिनल किताबि वल हिकमति याइज़ुकुम बिही। रब्बे कायनात ने फरमाया दुनिया कायनात दे लोगो याद करो मेरिया नेमतां नू याद करो ना। उन्हां नेमतां दे अंदरों एक नेमत रब्बे कायनात ने किताब नाज़िल फरमाई है ना। ए कुरान मजीद रब्बे कायनात दी तरफों नेमत है ना। ए रब्बे कायनात ने साडे वास्ते नूर बना के नाज़िल फरमाया है ना। खाल के कायनात दा कुरान फरमांदा है फरमाया या अय्युहन कद जाअकुम बुरहानुम मिर रब्बिकुम व अंज़लना इलैकुम नूरम मुबीना। खाल के कायनात ने फरमाया ऐ दुनिया कायनात दे लोगो ऐ मैं नूर बना के नाज़िल फरमाया वाज़े नूर बना के नाज़िल फरमाया है ना। हुण मेरे दिलो दिमाग दे अंदर ना इस्लाम दे तरीके इस्लाम दे बेशुमार बड़े बड़े वाक़यात आ रहे हैं ना कि साडी गैरत क्यों ने गवारा कर दी है कि स्वीडन दे अंदर एक बंदा कुरान दे और रात नु जला दवे ना। किसे मुसलमान दी गैरत नहीं गवारा कीते कि नेट दे उत्ते स्वीडन वालियां नु दसिया जावे हारलैंड वालियां नु दसिया जावे कुरान दी हिफाजत करने वाले असी मुसलमान दुनिया दे अंदर जिंदाबाद ना। मुसलमानां दे अंदरों हुक्मरानां दे अंदरों किसे हुक्मरान ने हारलैंड दे खिलाफ या स्वीडन दे खिलाफ गल नहीं कीती ना। मैं पूछना चाहना ऐ मुसलमाना तेरी गैरत नु की खो गया है तेरे ईमान दे जज्बे नु की खो गया है ना। आना तेन मैं दसदा जावा ना हज्जाज बिन यूसुफ है ना जिस बंदे ने कुरान ते इराब लगवाए ने इन्ना तो पहले कुरान बगैर इराबां तो सी ना ग्रामर दे मुताबिक कुरान पढ़िया जांदा सी ना। तरीके इस्लाम दे अंदर वाकया आंदा है दीबल दे सागल दे उत्ते मजलूम औरतां दे उत्ते जालिम एक राजा दा करे ना ए जुल्म पिया करदा है ना। उस औरत दी फरियाद तड़प उठिए ना अपने फरियाद नु बुलंद कीता है ना। हज्जाज बिन यूसुफ तक अपनी आवाज नु पहुंचाया है। हज्जाज बिन यूसुफ ने एक औरत दी आवाज नु सुनिया है ते गैरत गवारा कर गई है ना। इस्लाम दी खातर उठ गया है ना। एक मुसलमान औरत दी खातिर उठ गया है ना। दो महम्मात भेजिया है ना। आखिरी महम दे अंदर अपने दमाद
17 سالہ محمد بن قاسم نو بھیجیا ہے نام کہ جا فلاں علاقے دے اندر نام جا کے راجہ دی سرکوبی کر کے آنا اور آخر دے اندر ان مظلوم عورتانوں آزاد کر کے میرے کو لے کر آنا نام حجاج بن یوسف نے محمد بن قاسم نو بھیجی آئے جتنی دیر تک انہا عورتانوں اپنے کول عراق دے اندر نہیں منگوا لیا دل نو سکون نہیں پہنچیا نام جتنی دیر اپنی اکھاں دے سامنے آزاد نہیں بیک لیا نام اپنے ایمان دی مٹھاس نہیں نہ محسوس کی تھی نام دیکھ لانے پھر جذبہ ایمان کس طرح اٹھے آئے محمد بن قاسم پاکستان تک آیا ہے سندھ دا علاقہ آزاد کیتا ہے نام سندھ اسلام دا قلعہ بن گیا ہے نام ملتان تک آیا ہے نام اور سندھ نو باب الاسلام بنا دیتا ہے نام اخوت اس کو کہتے ہیں چبے کانٹا جو قابل میں تو ہندوستان کا ہر تیر و جوان بیتاب ہو جائے اگر ہر لینڈ دے اندر یا سویڈن دے اندر قرآن دی بے حرمتی کیتی جائے گی اسا مسلمان چیر کے رکھ دیاں گے انشاءاللہ زندگی رہی قرآن دی خاطر جیواں گے زندگی رہی اسلام دی خاطر قربان کر کے جاواں گے اسی سویڈن والے نے دسنا چاندے ہاں اور پاکستان دی حکومت دے آگے اپیل کرنا چاندے ہاں سویڈن دے صحافی نو نکالا جائے پاکستان دے اندروں اسی برداشت نہیں کران گے کہ اگر کوئی قرآن دی بے حرمتی کرے اور اسی مسلمان چپ کر کے بیٹھ جائیے غور کر دے جانا میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے نازل ہونے والا قرآن ساری دنیا دے لوگ مل کر بھی قرآن جیسے کتاب نہیں بنا سکتے کیوں نہیں بنا سکتے خالق کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا قُلْ لَئِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ فرمایا کہ اگر انسان بھی جمع ہو جان جنات بھی جمع ہو جان قرآن جیسے کوئی کتاب کوئی صورت کوئی آیت نہیں بنا سکتے نام آنا میرا مسلمان بیرا جاگ جا قرآن دے خاطر جاگ جا قرآن دے خاطر آج دیکھنا علامہ ابتسام لئی ظہیر صاحب دے ایک پیغام دے ہوتے پورے پاکستان دے ہوتے حرمت قرآن دیاں ریلیاں نکالیاں گئیاں اے نام دیکھنا قرآن دے خاطر نکل نام آج تو اپنے گھر دے اندر پریشان ہے تے اسی قرآن نو پیچھے چھوڑیا ہے اگر گھر دے اندر لڑائیاں جھگڑے ہے اسی قرآن نو پیچھے چھوڑیا ہے اگر ساڑے گھر دے اندر برکات نہیں آ رہیاں اسی قرآن نو پیچھے چھوڑیا ہے اگر ساڑے کاروبار دے اندر برکات نہیں نازل ہو رہیاں اسی قرآن نو پیچھے چھوڑ چکے ہاں ساڑے قرآن دے اندر گھران دے اندر قرآن دی تلاوت نہیں ہے ساڑی بیوی قرآن دی تلاوت نہیں کر دی ساڑی بیٹی قرآن دی تلاوت نہیں کر دی ساڑے بیٹے قرآن دی تلاوت نہیں کر دے پھر اسی کہندے ہیں مولانا صاحب ساڑی اولاد ساڑا کہنا نہیں مان دی کس طریقے نہ تیری اولاد تیرا کہنا من دے نہ تیرے گھر دے اندر قرآن ہے نہ تیرے کاروبار دے اندر قرآن ہے نہ تیرے دماغ دے اندر قرآن ہے نہ تیرے دل دے اندر قرآن ہے نہ تیری زبان دے اندر قرآن ہے آج کافر نو جرت ملی ہے قرآن نو جلان دی اس واسطے جرت ملی ہے کہ مسلمان قرآن تو پیچھے ہو چکے ہیں اسی قرآن نو اپنی پیڑ دے پیچھے پھینک دیتا ہے غور کر دے جانا ایک قرآن مجید خالق کائنات نے دلان دی بہار بنا کے نازل فرمایا ہے نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ نبی علیہ السلام نے فرمایا ان الرجل اللذیب لیس فی جوفی شیء من القرآن کالبیت الخریب میرے نبی علیہ السلام نے فرمایا جس بندے دے دل دے اندر قرآن دا کوئی حصہ نہیں کوئے گا اس بندے دا دل اسے طرح ہے جس طرح ایک ویران گھر کھویا کردہ ہے نام میں سویڈن دے لوگاں نوے پوچھنا چاہنا وا کہ قرآن
قرآن جلا کر تسی کیڑا پہاڑ گرا دیتا ہے۔ سویڈن دے زیادہ تر لوگاں دی آبادی یہودیاں تے ہے اور عیسائیت تے بھی ہے۔ یہودی حضرت موسیٰ علیہ السلام نو من دے نے، عیسائی حضرت عیسیٰ علیہ السلام نو من دے نے۔ یہودیاں دی کتاب تورات ہے جس دا ذکر قرآن مجید دے اندر ہے، عیسائیاں دی کتاب انجیل ہے جس دا ذکر قرآن مجید دے اندر ہے۔ میں پوچھنا چاہنا سویڈن والو، قرآن نو جلا کر تسی کڑا پہاڑ گرا دیتا ہے۔ قرآن مجید دی اندر حضرت موسیٰ علیہ السلام دا ذکر 136 مرتبہ آیا ہے، تسی قرآن نو نہیں جلایا، تسی اپنے پیغمبر دے نام نو 136 مرتبہ چلایا ہے۔ میں عیسائیت نو پوچھنا چاہنا وا، قرآن مجید دی اندر حضرت عیسیٰ علیہ السلام دا نام 25 مرتبہ آیا ہے، تسی قرآن نو نہیں جلایا، تسی حضرت عیسیٰ علیہ السلام نو اپنے پیغمبر دے نام نو جلایا ہے۔ قرآن مجید دی اندر مریم علیہ السلام دا ذکر 28 مرتبہ آیا ہے، تسی اونا دے نام نو جلایا ہے۔ یہودیاں دی کتاب تورات ہے، قرآن دے اندر تورات دا ذکر 15 مرتبہ آیا ہے، تسی آپ قرآن مجید نو نہیں جلایا، تسی تورات دے نام نو جلایا ہے۔ اور قرآن مجید دی اندر انجیل دا ذکر 11 مرتبہ آیا ہے، تسی قرآن مجید نو نہیں جلایا۔ میں پوچھنا چاہنا وا کہ اے مسلمان تو جاگ جا، اے جتنے مرضی قرآن نو جلان دے رہن گے، اسی انشاءاللہ العزیز زبانی قرآن نو سنا کے دکھاواں گے۔ قرآن نو مٹانے والے آئے دفن ہو چکے، قرآن نو مٹانے والے آئے مٹ گئے، قرآن نو مٹانے والے آئے فنا ہو گئے، قرآن چمکدار آئے چمکتا ہے اور انشاءاللہ العزیز قرآن چمکدار رہے گا۔ اور میں مسلمان دی غیرت نو جلانا چاہنا وا کہ مسلمان جاگ جا، قرآن نو اپنے سینے دے نال لگا لے، غور کر دے جانا۔ میری اور تسانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا خالق کائنات دا قرآن اعلان فرماندا ہے، فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ خالق کائنات نے فرمایا اس دی حفاظت دا ذمہ اسی لے آئے نام۔ میں پوچھنا چاہنا ہے سویڈن دے لوگوں، قرآن جلا کے کیڑا پہاڑ گرایا ہے؟ پہاڑ نہیں گرایا آ مسلمان ویرا دن۔ میں پوچھنا چاہنا ہوں تیری غیرت نو للکاریا ہے سویڈن دے لوگاں نے، تیری غیرت دیکھنا چاہندے نے کہ مسلمان زندہ نے نہ نہیں زندہ۔ آنا میرے مسلمان ویرا جاگ جانا، غور کر دے جانا۔ مینو عباسی خلیفہ معتصم یاد آ گئے ناب، جس وقت انہوں اطلاع ملی کہ اموریہ دے بادشاہ نے ایک مسلمان خاتون نو طرح طرح دیاں اذیتاں پہنچائیاں نے ناب۔ دیکھنا جس وقت ایک مسلمان دی غیرت جاگ جاوے پھر مسلمان کی کر سکدا ہے ناب۔ طرح طرح دیاں تکلیفاں پہنچائیاں ہے ناب کہ اس بندے نے ایک بے بس خاتون دے تے ظلم کیتا ہے ناب۔ پھر وہ خاتون دی زبان دے اندروں آواز نکلی ہے ناب، واہ معتصمہ واہ معتصمہ۔ تو اس ظالم نے تانا مارے آئے ناب، ہاں کہاں بلا لا اپنے معتصم نو بلا لے ناب۔ اور اسی وقت ابلغ گھوڑے تے بیٹھ کے آ جائے گا، تینو میرے شکنجیاں دے اندروں اٹھا کے لے جائے گا، چھڑوا کے لے جائے گا ناب۔ اس بندے نے بیڑا مارے آب، امیر المومنین خلیفہ معتصم نو جس وقت خبر ملی ہے ناب، ایک دم حالت غیر ہو گئی ہے ناب کہ ایک مسلمان دی غیرت نو للکاریا گیا ہے ناب، ایک مسلمان خاتون تے ظلم کیتا گیا ہے، حالت غیرت ہو گئی ہے ناب، اکھاں عشق بار ہو گئیاں نے اور رندی کوئی آواز دے نال بولے نے لبیک اے بڑیا لبیک، میں جتنی دیر تک تیرا بدلہ نہیں لے لواں گا میں کدی آرام نہیں کرانگا نا۔
جناب آدم متسم دا غلام آیا آ کے کہنے لگا اے خلیفہ وقت بادشاہ سلامت شربت نوش فرمائیے ناب فرمایا کہ شربت ایک سیڈ تے رکھ دے ناب میں شربت نہیں پیواں گا اے شربت میرے تے حرام ہے ناب جتنی دیر تک میں بوڑی عورت نو قید دے اندروں آزاد نہیں کروالا لینا میں اونی دیر تک میں شربت نوش نہیں فرماواں گا ناب فرمایا کہ زندہ رہا تے واپس آ کے میں شربت بھی پیواں گا پھر میں کھانے کھاواں گا نجومیاں نے آکے آب اے متسم اے امیر المومنین اموریاں دے متعلق ستاریاں دا اشارہ ہے ناب اونا دے تے جنگ کر کے قبضہ نہیں کیتا جا سکدا ناب اونا لوگاں نو جنگ دے نال نہیں گھرایا جا سکدا ناب متسم نے نجومیاں نو ڈانٹے آب اور تیز رفتار ابلغ گھوڑے لے کر اب اگلی صبح سوار گویاب آندھی دی طرح تیزی دے نال اموریا دے علاقے دے اندر پہنچ گیا ہے ناب شدید سردی دی اندر اب فوجی لڑن تو گریز پہ کر دینے اب انتہائی سردی دی اندر اب کمانہ بھی اکڑ گئیاں ہے ناب اس تو متسم نے آگے بڑھ کے 200 کمانہ نو پکڑ کے یکے بعد دیگرے ناب سپاہیاں نو آکھیا کے کھینچو ناب 200 کمانہ نو تیار کیتا ہے ناب اے مسلمان دی غیرت ناب اے مسلمان دی غیرت ناب سپاہی آگے بڑھے اب اموریاں تے حملہ کیتا اب چند گھنٹیاں تو بعد اب اموریا فتح ہو گیا ناب جس وقت فتح ہو گیا اب جس قلعے نو نجومیاں نے ستاریاں دی فتح آکھیا سی ناب اے متسم دے سپاہیاں نے اس قلعے نو پمال کر دیتا ہے ناب فتح حاصل کیتی ہے متسم کنویں تے گیا اب کنویں دے اندر لٹکی کوئی عورت نو باہر نکالے اب اور کہنے لگے اے امی جان تو اللہ نو پکارے آتے میں نو پکارے آئے میں آگیا ماں تینو دا چھڑان باستے قیدیاں دی رہائی کران باستے آگیا واناب اگر ایک مسلمان دی غیرت خوارا کھا جائے پھر ایک بندہ بھی بڑے بڑے کم وکھا سکتا ہے ناب میں پوچھنا چاہتا ہے مسلمانہ تینو کی ہو گیا ہے تو اپنے قرآن دی کی حفاظت کیوں نہیں کر سکتا مسلمانہ تینو کی ہو گیا ہے تو قرآن تو کیوں دور ہو چکے آئے اے مسلمانہ اگر تو پریشان ہے ناب صرف اس وجہ تو پریشان ہے کہ قرآن تو دوریاں وٹ لیاں ہے ناب قرآن تو دور ہو چکے ہیں اب گھران دے اندر قرآن تے پڑھا گویا ہے لیکن غلاف دے اندر پڑھا گویا ہے غلاف دے اتے کتنی مٹی چڑھ چکی ہے ناب سالہ سال گزر چکے نے ناب اسی قرآن نو کھولنا گوارا نہیں کر دے ناب آنا مصر میں مسلمان ویرا اگر تو چاہنا ہے تیرے گھر دے اندروں پریشانیاں دور ہو جان اگر تو چاہنا ہے تیرے کاروبار دے اندر برکتہ نازل ہو جان تیرے گھر دے اندر اللہ دیا رحمتہ نازل ہو جائے پھر قرآن نو اپنے سینے دے نہ لگا اے یہود و عیسائی ابتدائی اسلام تو اسلام دے نال اسلام دے خلاف بل چکے نے جل چکے نے بن رہے نے اور شاید طریق اسلام دے اندر پہلی مرتبہ دشمنان اسلام نو کھول کر کے اسلام دے خلاف گلاں کرن دا موقع ملیا ہے اس دی وجہ کیا ہے کہ مسلمان آج چونکہ تمام مسلمان حکمران انہاں دے بے دام غلام بن چکے نے اور کوئی بھی مؤثر احتجاج کرنے والا نظر نہیں آ رہا آج ویسے بھی مسلمانہ دا آپس دے اندر کوئی اتفاق اتحاد موجود نہیں ہے لہٰذا دشمنان اسلام اپنے دل دے پھکولے نکال رہے نے حقیقت اے ہے کہ 9/11 تو بعد منظم اقداس دے اندر قرآن ذیشان دی بے حرمتی دے واقعات اوپر تلے آ رہے نے پیش ہو رہے نے گوانتا نامو دے اندر بگرام دے اندر بگرام دے اندر عقوبت خانیاں دے اندر قیدیاں نو ذہنی تکلیف پہنچان واسطے انہاں دے سامنے قرآن دے اوراقاں نو پھاڑیا جا رہا ہے قرآن دے اوراق نو پھاڑ کر کے نیٹ دیکھ لیجئے بھریا ہویا ہے قرآن دے اوراقاں دے اتے فوجی ناچ رہے نے قرآن مجید دے اوراق دے اتے کفار دے
کتے چل رہے نے، وہ نیٹ بھریا ہویا ہے اور سوشل میڈیا تے اے چلیا ہے، کیا اے نہیں چھپیا؟ کیا حکمران مسلمانوں نو کیا نہیں نظر آیا کہ ہالینڈ دے خلاف بولیا جائے؟ کیا سویڈن دے خلاف کوئی ساڑی حکومت بولی ہے؟ نہیں بولے گی۔ کیوں نہیں بولے گی؟ انہاں دے ڈالر آنے بند ہو جان گے۔ اس واسطے مسلمان ویرہ تیری ذمہ داری ہے، کسے علاقے دے اندر، کسے ملک دے اندر، کسے شہر دے اندر، کسے مسلمان نو تکلیف پہنچے، اخوت اس کو کہتے ہیں، چبے کانٹا جو قابل میں تو ہندوستان کا ہر تیر و جوان بے تاب ہو جائے، کسے جگہ تے قرآن دی بے حرمتی کیتی جائے، اپنی جان وار دیاں گے، اپنے بچے وار دیاں گے، اپنا مال وار دیاں گے، اپنے گھر بار لٹا کر کے انشاءاللہ اسی قرآن مجید دی حفاظت کران گے۔ کرو گے؟ قرآن دی حفاظت کرو گے؟ اسی مسلمان مشرکین اور کفار نو دسنا چاہنے ہیں، اگر تسی قرآن جلاؤ گے اسی توانو قرآن مجید زبانی سنا کے دکھاواں گے، اسی اپنے دلان دی اندر، اپنے دماغ دے اندر قرآن محفوظ کر کے رکھیا ہے، اسی توانو قرآن دیا۔ رب کائنات فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب ویضع بہا آخرین۔ اے مسلمان، قرآن دے ذریعے رب کائنات انسان نو بلندیاں تے لے کر چلا جاندہ ہے، اور اگر انسان قرآن تو پیٹ پھیرے گا رب کائنات اسی قرآن دے ذریعے انسان نو ذلیل و خوار کر دیں گے۔ آج اپنے بچے قربان کیجئے، مدارس کے اندر داخل کروائیے، کفار مشرکین نو پتہ چل جائے کہ اگر اسی قرآن نو مٹاواں گے تے مسلمانہ دے دلان دے اندر قرآن کس طرح مٹاواں گے۔ اللہ رب العالمین کو دعا ہے کہ رب کائنات سانو اپنے دین تے چلن دی اور قرآن مجید دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔